ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی واہ کملی والے میں تیری امیریت صدقے جاواں سویر دا سورج نہیں طلوع ہونے دیتا میرے نبی نے ساری دولت مکے دے غریباں چ بڑھ دیتی نوجوانوں جڑے ویلے گھر چ غریبی آ گئی غربت آ گئی اج بیٹی پوچھ دی امی شادی تے نہیں جانا فرمایا بیٹی اسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرما دیا نہیں دھیے میں کدے مکے دی ملکہ رہی ہوں اج ساڑے گھر فقیری آ گئی انہ شریکہ نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا جوڑا بھی نہیں پہنے آؤ انہیں زیبر بھی نہیں پہنے آؤ کہ بیٹی شریکہ میں نے مارنے ایسا نہیں جانا اس پہلے بیٹی نے اپنی ماں دے گلے جباواں پائیاں اپنی ماں دے لبا دے لب رکھے عرض کر دیا نے امی شادی تے چلنے اچھا دنیا دا دے بر کی کرنا ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیبر ہندہ اللہ نے فرمایا کہ تُسے میرے یار برگی ہوتے ایک کام کر کے دکھاؤ او کام کیڑا اللہ نے اس آیت مبارکہ جو ذکر فرمایا پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ سارے میں نے پتہ ہی نہیں سردی ہوئے تے رات 12 بجے ہوئے تے پنڈ گنیا والی ہوئے تے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ ہی نہیں تے اے ہون تو آڑی مہربانی ہے جو تسی سبحان اللہ بولو کیونکہ اے جڑے کیمرے والے لگے نہ ساتھی اے جو میں گھر نہیں پہنچدا تے میری تقریر انٹرنیٹ تے چڑھا دیندے نے تے پوری دنیا نے توانو دیکھنا ہے انہاں پھر میں نے سویرے علماء دینا کیا سی صاحب ساڑھے علاقے چاہوں دیو تے انہی سبحان اللہ کروان دیو تے اپنے پنڈ والے توڑے کو بول دے ہی نہیں اے ہون تو آڑی بھی عزت دا معاملہ روند نہیں مارنا بھائی اپنے اپنے حصے دا سبحان اللہ بولو مرا نہیں تو سا حولہ بولے زور لگا کے بولو سبحان اللہ میں دعا کرنا حضور آمین شاہ جی فرما دیں سارے علماء آمین فرمان تے دعا قبول ہے یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے اپنا تے نال دے دا ہاتھ چوکے سانے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اور رمضان شریف چا اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آؤ ہے اجے بھی زور نہیں لگایا یا اللہ جڑا اس تو کچھا بولے انہوں جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے ماشاءاللہ اللہ نے رجا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداءکم من دون اللہ ان کنتم صادقین پروردگار نے فرمایا میرے یار برگا بننا بالو میرا یار اشارہ کرے چل دے دو ٹکڑے کر دیندہ ہے میرا یار بلا بے تے سورج موڑ واپس سے آ جاندہ ہے میرا یار بلا بے درختان ٹور لیندہ ہے میرا یار پتھرہ دو کلمے پڑھا لیندہ ہے اللہ فرمایا میرے یار برگا بننا بالے ہو اے نہیں کہندہ میرے یار برگو چند دو ٹکڑے کرو اے بھی نہیں کہندہ میرے یار برگو سورج موڑ کے بکاؤ اے بھی نہیں کہندہ میرے یار برگو پتھرہ دو کلمے پڑھا کے بکاؤ اللہ فرمایا میرا یار بول دے قرآن بن دے جے محمد ورگیوں کو محمد ورگی بولی بول کے بکاؤ دیکھ رہا ہے خالق تو محمد کو خدا دیکھ رہا ہے سرکار کی نظریں ہیں ابو گناہگاروں پہ ناصر سرکار کے چہرے کو خدا دیکھ رہا ہے اے سارا کاری منصف صاحب دا فضان بول رہے ہیں اگر میرا فضان بولے ایسے انہوں نے دا فضان بول رہے ہیں ماشاءاللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاں
ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں۔ اے جڑا قرآن بچیاں نو پڑھایا گیا نا اے بولی ہے میرے نبی دی۔ گھر میں توتا رکھیا ہوئے تو انسانہ ورگیاں گلاں کرے تو لوگ بڑے خوش ہوندے نے کہندے نے توتا ساڈے ورگا بولدا ہے۔ تو یار جانور ساڈی بولی بولے سب نو سونا لگدا ہے، جیڑا کملی والے دی بولی بولے نا وہ رب نو بڑا سونا لگدا ہے، جیڑا سویرے اٹھ کے قرآن پڑھے اور رب نو بڑا سونا لگدا ہے۔ اے قرآن کیے پڑھا قرآن بھائی، تھوڑا جا حولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کو شہید نہ ہو جائے۔ میں نے پتا سبحان اللہ تواڈی کہن دی عادت کوئی نہیں، پر میں بھی یا تو مجبور ہاں، میرے کل بھی تقریر نہیں ہوندی سبحان اللہ بغیر اپنے اپنے حصے۔ لنگر ہے جی، ہے لنگر ہے ماشاءاللہ، سچی دسو ہن سبحان اللہ بندی کے نہیں؟ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاندہ ہے۔ تے جدی امی نے دس کے بھیجا نا پترہ تو ساری زندگی پلیا ہی حضور دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا گائیے، جڑا حضور دا کھاندہ بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٌ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ پروردگار نے فرمایا کائنات کو خشک تے ترجیز ایسی نہیں جدہ دی کر قرآن دی اندر نہ ہوئے، فرمایا کو چھوٹی چیز دے بڑی ایسی نہیں جدہ دی کر قرآن دی اندر نہ ہوئے، فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ۔ اللہ نے فرمایا کملی والے تیرے تے قرآن ہی نازل فرمایا ہے جڑا ہر چیز نو بیان کردہ ہے۔ علامہ قاری نصر اللہ صاحب اللہ نے مقدموں کہاں دی تھی، فرمایا کلن فی کتاب مبین۔ اللہ نے فرمایا سارا کچھ قرآن بیچے، سارا کچھ قرآن بیچے، کنجیاں والی والے قرب و جبار دے آنے والے سارا کچھ قرآن بیچے، قرآن محمد سینے سارا کچھ قرآن بیچے تے قرآن مصطفیٰ دے سینے بیچے۔ حضرت امام احمد بن حنبل دی بارگاہ چک بابا آیا تے آکے عرض کردہ حضور ایک مسئلہ پوچھنا ہے، فرما جی تے بابا عرض کردہ لجپال جدو میں جوان سا اللہ منو بیٹی عطا کی تھی، منو اپنی بیٹی نہ بڑا پیار تے میرے اللہ نے من دولت بھی بڑی عطا کی تھی تے میں ایک منت منی سکھ نہ سکھی کہ جدو بیٹی جوان ہوئے گی تے دی شادی کرا گا تے انہوں جہیز دے اندر کائنات دی ہر چیز دے مگا، ہر نعمت دے مگا، مگر آج بیٹی جوان ہوگی، شادی دا ویلا آگیا تے گھر میں جو غربت آگئی، میرے کل اتنے پیسے بھی نہیں میں اپنی بیٹی نو جہیز چک سوئی بھی دے سکا تے حضور دسو میں اپنی بیٹی نو ہن جہیز چکی دے ماں کہ میری منت پوری ہو جائے۔ امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے، سمجھی ساری کائنات دے دیتی ہے، کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ اس قرآن ہے۔ اپنی اولادہ نو جو کچھ دے کے جانا چاہتے ہو تھے، اپنی اولادہ نو قرآن ورگا تحفہ تے خزانہ دے کے جایا جائے۔ اچھ جاؤ جا کے رات دے 12 بجے ہون بھی داتا صاحب دربار تے بیکھ لو، وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جنا انہاں دیاں قبران تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔ جے تسی چاہتے ہو تو انہاں قبران تے تواڈے بعد قرآن پڑھیا جاوے تے اولاداں نو قرآن پڑھا کے جایا جائے، اپنی اولاداں نو قرآن دا زیور دے کے جاؤ۔ قاری منصف صاحب نو میں کتنی مبارکہ دے ماں،
کہ جنہیں تو آڑے گاؤں میں او اہتمام کیتا کہ ساڑیاں قبران تے قرآن پڑھیا جاوے. یہ تو آڑا ہی نہیں، تو آڑیاں اگلیاں نسلان دا بھی بندوبست ہو گئے. اپنی اولادہ نو بہتا نہیں نا تے آج ایک میرنا وعدہ کر کے جاؤ، اپنے نالی وعدہ کر لو تے اپنے رب نہ کہ بہتا نہیں تے میں اپنی اولاد چو ایک پتر یا بیٹی اللہ دے دین واسطے وقف کرنا ہے. تے جے تو آنے دینا چاہے خیال ہے کہ دھی تے پتر مولوی بن گیا تے کھاوے گا کتھوں. تے میں نے سچی دسو او پنڈ دے چودھری دا کمی ہوئے نا تے چودھری اپنے کمی نو پکھا نہیں مرن دیندہ تے کملی والا اپنے کمیاں نو پکھا مرن دیندہ ہے. جتنے اسی سٹیج تے بیٹھے ہیں ساڑیوں کو فیکٹریاں تے نہیں نہ چل دیاں. شاہ جی کو پیر سید شبیر شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ علیہ درجات اللہ بلند فرمائے فرمان دے ہوندے سن یہ چودھریوں نے پتہ چل جائے نا کہ مولویاں دیاں کی ٹوراں نے تے سارے چودھری چودھر چھڑ کے مولوی بن جان. مولویاں دی ٹور دا پتہ لگ جائے کہیں تو مراد ہے کہ جو کملی والے دے درد کمی بن جائیے. حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسی نے پوچھیا حضور اے لوگ نام نہ چودھری لکھ دینے چودھری کی ہوندہ ہے؟ آپ نے فرمایا پتر چودھری دو ہوندے نے. حضور کیڑے؟ فرمایا جدو کل مربے ہونو چودھری ہوندہ ہے، مال ڈنگر وال ہوئے ڈیرے داری ہوئے نوکر چاکر بینک بیلنس ہوئے چودھری ہوندہ ہے. حضور تے دوسرا چودھری کیڑا ہوندہ ہے؟ آپ نے فرمایا پترہ مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائیں قبر چو بھی چودھر جوندی رہے گی. سرکار دے کمی بن کے جایا جے تے رہا جے سرکار دے کمی بن کے جو تسی چاہتے ہو قبران تے قرآن پڑھیا جاوے. آج وعدہ تے اپنے دل چ عہد کر کے جاؤ کہ اپنی ایک اولاد نو تے میں حافظ قرآن تے عالم دین ضرور بناواں گا. پھر ویکھیا جے قبران تے دیوے بل دے، ویکھیا جے پھر قبر تے قرآن مجید دیاں تلاوتاں ہوندیاں تے تیری قبر چ چانن کیویں دے ہوندے. آؤ میں عرض کراں جڑا قرآن پڑھے تے پڑھاوے رب انہاں نو انعام کیسے دیندا ہے. پڑھاں بھائی بولے نہیں سبحان اللہ تسی بھائی. تسی میں نے پہلے دس دن دے میں ٹیلی فون تے تقریر سنا دیندہ تسی سبحان اللہ دا میسیج کر دیندے تے میرا بھی سفر بچ جاندہ میں جو سردی چاہیاں بھائی تو انہی سبحان اللہ دے دیو میرا نا اگلے پینڈ تک گزارا ہو جاوے. میرا جی کردہ فرشتے جدو بھی جھوک کے اگلے سال تک گنجا مالی والے ویکھنا تے ایک دوجے نو کہن آؤ جگہ سی جتے حضور دا ملاد ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان. جامعہ دا نام فاطمہ تو زہرہ گل نہ کریے تو گزارا ہی نہیں شاہ جی ہوندہ. گرامی قدر حضرات اور رسول جن اتے قرآن نازل ہو گئے اس قرآن لیون والے رسول نے تے جدے سینہ اقدس تے نازل ہویا انہیں جدو بیٹی دی تربیت کی تھی نا کیونکہ فاطمہ تو زہرہ دا فیضان ہے نا ساریاں بیٹیاں سیدہ کائنات دا فیضان ہے نا. جس طرح شاہ جی فرما رہے سن کہ میرے سائیں تاجدار چورہ شریف نے چادر اور تحریک شروع فرما کے تے بیٹیاں دے سیرہ تے چادرہ دیتیاں. سارا فیضان ہے حضور دی بیٹی دا. شاہ جی بچپنے سیدہ زہرہ پاک دا تے محلے چ شادی آگئی قریش دے خاندان دے اندر. شادی دا کارڈ آوے نا تے تو انہوں پتہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے. شادی آئی تے محلے دیا عورتاں کہ اماں خدیجہ الکبریٰ نو کہہ لگیاں صبح ساڑی بیٹی دی شادی گئے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے. شادی دا دن آیا تے سیدہ زہرہ پاک اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کر دیا نے امی اساں شادی تے نہیں جانا. اماں خدیجہ فرما دیا بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ نوجوانوں اے او خدیجہ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی لوگ انہوں مکے دی ملکہ کہہ دے سن. اتنی دولت اماں خدیجہ الکبریٰ کل کے تاریخ نگار تے سیرت نگار لکھ دینے کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑے تے اماں خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نہ شادی اماں خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے مصطفیٰ دی قدمہ چ رکھی. سیرت نگار کہندے نے کہ سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے تے ایک طرف اماں خدیجہ بیٹھیاں تے آپ فرما دیاں میرے تے دور تے درمیان اتنا سونا سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے. ادھی رات ویلے ماں خدیجہ نے سونا رکھا میرے نبی دے قدمہ دے اندر نالی ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا دے
ہن مالک تو ہو رے اوقات میری میرا دے ہن مالک تو ہو رے اوقات نہیں میری ادھی رات ویلے اماں خدیجہ نے دولت نبی دے قدماں چ رکھی واہ کملی والے میں تیری امیریت صدقے جاواں سویر دا سورج نہیں طلوع ہون دیتا میرے نبی نے ساری دولت مکے دے غریباں چ بن دیتی نوجوانوں جڑے ویلے گھر چ غریبی آ گئی غربت آ گئی اج بیٹی پوچھ دی امی شادی تے نہیں جانا فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا فرما دیا نہیں دھیے میں کدے مکے دی ملکہ رہی ہوں اج ساڑے گھر فقیری آ گئی انہاں شریکہ نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا جوڑا بھی نہیں پہنے آؤ انہیں زیبر بھی نہیں پہنے آؤ یہ بیٹی شریکہ میں نے مارنے نے ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چپاواں پائیاں اپنی ماں دے لبا دے لب رکھے عرض کر دیے نے امی شادی تے چلنے اچھا دنیا دا دے بر کی کرنا ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیبر ہوندا بیٹی نے وہ جملہ بولیا کہ کائنات دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا اس بیٹی دی کیا تربیت ہوئے گی جڑی بچی نے چھوٹی جی نے ماں نو آکھیا امی ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے اتھے سبحان اللہ کہنی سی مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے تے میری ملت دے نوجوانوں جے سچی پوچھو نا تے زیور پتر دا بھی حیاء ہی ہوندا ہے اے معاشرہ پتہ کدوں دا خراب ہویا جڑے چٹیاں داڑیاں والے بابے نے نن پوچھ لو اودوں دا جدوں ماواں وال کٹان لگ پئیاں تے ادھے بازو پاون لگ پئیاں گنجا والی دے نوجوانوں مینوں سچی دسو جڑی ماں پتر نو دودھ پلاندی انڈیا دی فلم ویکھدی ہوئے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن سکدا کیونکہ ککر دے بوٹے نو انگور نہیں لگدے جوں بیج کے گندم نہیں اگدی ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر لے کے نا سر تے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی وہ جڑی اپنے جیٹ تے سسر کلو بھی کونڈ کر دی سی تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ دی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی جدو دی او ماں ٹر گئی نا اودو دا کم خراب ہو گیا آج بھی وہ کھدر دی چادر والی ماں تے قرآن پڑھن والی ماں آجے نا تہجد پڑھن والی تے پتر بابا فرید تے نہیں ہونا کو غلام فرید تے آوے ہی آوے آج جڑا تو آڈے کاروے چ انتظام کیتے نا کاری منصف صاحب نے کہ بیٹیاں دے سیرے تے چادر دے ماں گے آج دی بیٹی کل دی ماں ہے آج دی بیٹی درست ہوگی سمجھو کل دی ماں درست ہوگی تے پرسوں دا معاشرہ آپ ہی ٹھیک ہو جائے گا انتظام کیتا تو آڈے پیڑ دے اندر بیٹی قرآن پڑھے گی تے پورا گھرانہ اسلامی تے مذہبی ہو جائے گا لہذا میں قاری منصف صاحب نو لکھاں تے کروڑا مبارکہ دینا علامہ قاری نصر اللہ خان صاحب نے تو آڈے گوانڈ دے اندر بیٹیاں ماتھے مدرسہ بنایا تھوڑا ہو رہے ٹر جو تے علامہ قاضی محمود احمد صاحب نقشبندی رحمت دامت برکاتم اللہ علیہ علامہ اور خضری عطا فرمائے آپ نے مدرسہ کھول لیا دائیں بائیں دیکھ لو تسی ہر پینڈے تے مدرسے کیوں انہاں کوئی سمجھے کہ شاید انہاں دی کوئی اپنی اغراض دے مقاصد نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو کدے مصطفیٰ دا ہو کے تے ویکھ تو سرکار دا وفادار بن کے تے ویکھ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری بس حضور دے ہو جو تے وفادار نبی پاک دے بن جائے اپنی اولادہ نے انہاں مدارس سے داخل کراؤ یہ بچیاں جنہاں قرآن پڑھیا اگو ادھر سے نظامی پڑھن تاکہ یہ بھی اگو عالمہ بن کے پھر عالمہ بناون شیطان کسے کم تے انہاں راضی نہیں ہوندہ جنہاں اس گل تو راضی ہوندہ ہے کہ کوئی بچہ مدرسہ چھوڑ دے وے
شاگرد پوچھتے ہیں استاد جی میں بے نمازی بنا کے آیا مینوں شاباش نہیں دیتی. ایک کہندا ہے میں ایک بڑے بڑے صوفی نو جاہل کر آیا حضور تساں مینوں شاباش نہیں دیتی. او جنے مدرسے چھٹی کرائیے بچے نو اونوں بڑی شاباش دیتی. شیطان کہندا تساں ایک نو روک کے آئے ہو. آ جڑا شاگرد نو مدرسے جاندا روک کے لے آیا نا, اگر یہ نہ روکدا تو اس بچے نے عالم بننا سی. اگوں اونے بڑے عالم بنانے سن. میں ایک دا راہ نہیں روکیا, انہیں ہزاراں دا راہ روکیا ہے. جڑا ایک بچہ مدرسے جا رہا ہے, صرف ایک نہیں جا رہا, او دے پیچھے نسلہ نے. جڑے سویرے بچے انگلش میڈیم سکولوں چ پڑھن جاندے نا, بھائی طاہر صاحب دے بچے اللہ تعالیٰ ہور عزت عطا فرمائے. بھائی باغ علی دے بچے ایکسل آئی تے لینڈ کروزر تے بیٹھ کے جامن گے, خوش بختی ہے بھی. پر میرے نبی نے فرمایا جڑا مدرسے جاندے نا وہ فرشتیاں دے پراں تے بیٹھ کے جاندا ہے. او دے پیراں دے تھلے فرشتے پر بچھا دے. او کڈا خوش بخت بچہ جڑا مدرسے جاوے تے فرشتے پر بچھاون, پیر دے تھلے فرشتیاں دے پر ہون. اپنی اولاداں نو مدرسیاں چ پڑھاؤ. میں اکثر کیا کرنا اور میں بابانگے دوہل پورے پاکستان تے پوری دنیا چ کہنا کہ میرا جی کردا ہر گھر وچ ایک مولوی ہوے, پاویں گھر کمی دا ہوئے تے پاویں چودھری دا ہوئے. میں کہنا چودھری دی کوٹھی وے کے تے مولوی نو خیال نہ آوے کہ میں بھی کدے چودھری ہوندا. او یار مولوی دی کوٹھی وے کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوندا. پھر لوگ مولوی بنن گے, پھر عالم دین بنن گے. اپنے علماء دی خدمت کرو, اپنے مدارس دی خدمت کرو. نہیں تے میں تانوں مٹھی جی گل سنا دے. محمود غزنوی بادشاہ دا لشکر جا رہا شاہ جی, اچانک نے دیکھا کہ چھوٹا جا بچہ تے او قرآن مجید لے کے نا تے سامنے ہندو دی دکان تے ہندو دی دکان تے دیوا پیا بلے. او بچہ دوڑ کے جاوے تے دیوے وچ ایک آیت لوچ پڑھ کے گھر آوے, انہوں رٹا مارے پھر جاوے. ہندو دی دکان تے آیت پڑھ کے آوے, گھر آ کے رٹا مارے پھر. محمود غزنوی بادشاہ وے کہ اس بچے نو بلا کے نا تے کہنے لگا یہ بار بار ہندو دی دکان تے کیوں جا رہے ہیں؟ بچہ کہنے لگا میں جی حافظ پیا بننا تے سویرے مدرسے قاری صاحب نو میں سبق سنانا ہے تے میرے گھر غربت ہے تے دیوے چ تیل کوئی نہیں تے میں سبق بھی یاد کرنا ہے. ہندی دی دکان تے دیوا پیا بال دے تے میں جا کے تے او دیوے دی لوچ آیت یاد کرنا, سویرے قاری صاحب نو سبق سنانا ہے. محمود غزنوی دے دل تے گل لگی. محمود غزنوی نے اپنے کو غلام نو بلا کے آکھے آ جڑی تیرے کول سونے دی شمع ہے نا لالٹین, اے حافظ نو دے دے. او سونے دی لالٹین او شمع دے کے جدو گھر گیا نا محمود غزنوی تے لات نو لیٹیا تے کہندا مینوں خیال آیا, ایک سوال میرے ذہن چ ابھریا. محمود کہندا سوال ایسی کہ میرے ذہن چ سوال آیا کہ میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں, یعنی میرا باپ سبکتگین ہے کہ نہیں. دوسرا میرے ذہن چ سوال اے آیا کہ آ جڑا نبی پاک نے فرمایا العلماء ورثۃ الانبیاء, علماء نبیاں دے وارث ہوندے نے, یہ حدیث ٹھیک ہے کہ نہیں. تے تیسرا سوال آیا قیامت آنی ہے کہ نہیں. تین سوال محمود کے اندر سون لگ گیا میرے ذہن چاہے کہندا ادھر اکھ لگی تے میں سو گیا تے میرے مقدر جاگ پہ تے حضور خواب وچ آ گئے تے نبی پاک خواب وچ غور نال جملہ سنے جے نبی پاک خواب وچ آ کے فرماندے نے سبکتگین دے پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جویں اج تو میرے وارث دی لاج رکھی ہے. نہیں سمجھے, ایک کی جملے چ میرے نبی نے تین سوالاں دا جواب دے دیتا. حضور نے فرمایا سبکتگین دے پترا, سوال ایسی نا سبکتگین دا پتر ہاں کہ نہیں. حضور نے فرمایا او سبکتگین دے پترا پکا ہو گیا کہ تو پتر سبکتگین دا ہے. دوسرا سوال ایسی قیامت آنی ہے کہ نہیں. حضور نے فرمایا سبکتگین دے پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے. تے تیسرا سوال سی علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں. حضور نے فرمایا سبکتگین دے پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے جویں تو میرے وارث دی لاج رکھی ہے. بولو گے سبحان اللہ؟ بول دے نہیں چنگے بھلے پہ بول دے. آخری گلتے جا بغداد دا ایک بچہ یتیم ہو گیا. بچہ یتیم ہو جائے نا اللہ نہ کرے تے ماں دا خیال پہلا یہ ہوندہ کہ میں اپنے بڑے پتر نو جلدی جلدی کام سکھاواں تاکہ سارے گھر دا نظام لے کے چلے.
ماں دا تے ایک کوئی سی وہ بھی یتیم ہو گیا ماں بچے نو لے کے نا تے دھوبی دی دکان تے گئی تے جا کے تے دھوبی نو کہنے لگی کیا میرے پتر نو کم سکھا یتیم ہو گیا تے کم ذرا جلدی سکھاویں تاکہ پیسے کماوے تے گھر دا نظام چلے اگلے دن ماں نے جدو پتر نو کم تے بھیجیا نا تے بچہ گلی چ جا رہا تے اچانک بچے نو نا راہ وچ ایک مدرسہ ویکھیا سیڑھی تے بیٹھ کے تے بچے نے اندر جھاتی ماری تے ویکھیا اندر کلاس ایک کلاس وچ قرآن مجید ناظرہ پڑھیا جا رہا کدھر حفظ دی کلاس کدھر فقہ دی کلاس کدھر حدیث دا سبق پڑھیا جا رہا اتنا بڑا مدرسہ تے دے عمر دے بچے قرآن حدیث پڑھ رہے تے مدرسہ کدھر ہے حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اگلے دن جڑے ویلے بچہ ٹریا نا دھوبی دی دکان واسطے اج بچہ سیڑھیاں تے نہیں سیدھا اندر جا کے تے اوتھے بیٹھ گیا جڑی کلاس وچ قرآن حفظ پہ بچے کر دے سن تیسرے دن بھی بچہ مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجیا تیرا بچہ کام تے نہیں آ رہا ماں نو فکر لگ گئی کہ گھروں تے کام تے جاندہ کدھر آوارہ نہ ہو گیا ماں ڈھونڈ دی بغداد دی گلیاں چ جدو مدرسے کو گزری اندر چھاتی ماری تے ویکھیا بچہ قرآن پہ پڑھے ماں نے زور نہ منہ تے تھپڑ ماریا کہنے لگی مولوی بننا ہی اٹھ کام سیکھ وہ کام شام کار تے کما کے لیا تے میں تینوں بھی کھلاواں تے آپ بھی کھاواں مولوی بن کے بھکھا مرنا ہی ماں جدو لے کے پتر نو ٹرن لگی تے حضرت امام ابو حنیفہ بے کے فرمان لگے مائی پتر نو نہ لے کے جائیں نو قرآن پڑھن دے مائی کہنے لگی بے بابا تیرا تے مدرسہ چل دا رہنا پھر دے سر تے باپ دا سایہ کوئی نہیں انہوں کام سکھن دے حضرت امام ابو حنیفہ مائی وال بے کے فرمان لگے مائی آج تے تو پتر نو لے چلیں گے پر ویکھی کدے زمانہ آوے گا بادشاہ دا تخت ہوئے گا تے بادشاہ دے تخت تے تیرا پتر بیٹھا ہوئے گا تے بادشاہ دے پہلو چ بیٹھ کے تخت تے تیرا پتر پستے دا ملک شیک پیا کرے گا آپ نے گلت کر دیتی پر کسے دی سمجھے چنا آئی مائی پتر نو مار دی لگی دھوبی دی دکان تے جا کے رکھیا اگلے دن ٹوریا بچہ پھر مدرسے ماں نو پھر دھوبی نے پیغام بھیجا ماں آئی تے ویکھے بچہ پھر قرآن پڑھے ماں کہنے لگی جا مر بن مولوی او بچہ پھر مدرسے پڑھیا تے پڑھدا قرآن حفظ کیتا درس نظامی کیتا تے پتر عالم دین بنیا اجے میں اج بچیاں دی ردا بندی ہوئی نا انج جنج ساڈی دستار بندی ہوندی ہے جدو 8-9 سال دے بعد بچے دی دستار بندی بغداد جامعہ نظامیہ چ ہوئی نا بچہ عالم دین بن کے نکلے اوہی بچہ جنہوں اج دنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ کہہ دیئے فقہ دا بہت بڑا امام آپ جدو مدرسے چو نکلے نا تے سارے دے والدین اے ویکھو نا جو نا ماں پیانو کنے چاہ چڑھے نے جنہ دی بچیاں دی ردا بندی ہوئی سارے دے ماں پہ آئے پر امام ابو یوسف دی امی نہیں آئی آپ گھر کلے ٹر دے جا رہے بغداد دی گلیاں وچ اپنی گلی چ پہنچے تے ویکھیا تے آپ دا جڑا ہمسایا سی نو یہودی سی وہ مکان پیا بناوے تے مکان دی دیوار نا گلی چ پیا بناوے تھوڑی جی دیوار انہیں نا گلی چ بنائی گلی نو مکان چ داخل کریا آپ فرما دے تینوں حیا نہیں آندی قبضہ کرنا ہے نبی پاک نے فرمایا کہ جڑا 1 انچ بھی جگہ تے قبضہ کرے گا قیامت والے دن 7 زمین تے آسمان دا توق بنا کے ادا اللہ دے گلے چ پاوے گا کہ انہوں اٹھا لے یہودی کہنے لگا چل چل تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آمن گے نا تے اونا کلو نانا گزریا جاوے گا جگہ تھوڑی ہوئے گی تے میں بھی دیوار اٹھا لوں گا انہیں بھی میں نہ ماریا گھر آئے تے ماں نو کہنے لگے امی مبارک ہوئے اج میں عالم دین بن کے آیا تے میں اج بہت بڑا عالم بنیا تے اما جی بھوک لگی کو روٹی ماں نے سکی روٹی دے ٹکر رکھے عرض کی امی تازی روٹی نہیں ماں جھڑک ماری ماں کہنے لگی ادو آکھیا سی پتر کام سیکھ دے ہن جدو کمائیاں کر کے لیاویں گا نا تے پھر میں تینوں زردے تے پلا تے بریانیاں کھلاواں گا میرے کول تے غریبی نہیں کول آ سکی روٹی دے ٹکر ہی نہیں ماں بھی میں نہ مارے تے آپ گھروں نکلے بغداد دی گلیاں چ پھر رہے تھے کوئی بندہ نظر ہی نہ آوے ایک فوجی ملیا تو انہوں فرما دینے کہ یہ اج لوگ کتھے نے گلیاں سنسان تے سنجیاں فوجی کہنے لگا تینوں نہیں پتہ کی ہو گئے آپ نے فرمایا نہیں کہنے لگا بغداد دے بادشاہ ہارون رشید نے اپنی بیگم زبیدہ نو طلاق دے دیتی سارا بغداد بڑا پریشان ہے تے اوتھے علماء تے لوگ کٹھے ہو گئے نے فیصلہ ہو رہے ہیں امام ابو یوسف بھی ٹورے ٹورے تے بادشاہ ہارون رشید دے محل چ اوتھے جا کے بیٹھ گئے جتھے علماء بیٹھے سن اٹھ کے
کھڑے ہو گئے تے فرماتے نے میں بھی عالم ہاں میرا مسئلہ مینوں دسو میں حل کراں گا وہ جڑے بزرگ علماء سن سفید داڑیاں والے انہاں کہا بہ جا تو کل دا بچہ اسی بڑے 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 علماء بیٹھے ہیں بزرگ تے ساڈے کو مسئلہ حل نہیں ہو رہا تیرے کول کیویں آپ نے فرمایا علم کسے دے پیو دی میراث نہیں رب نہ دے تے کسے نو نہ دے تے چھوٹے جے بچے نو دے بادشاہ ہارون رشید دے گل دل نو لگی انہیں آکھیا ہاں تینوں مسئلہ میں دسنا حل کر فرما مسئلہ کی ہارون رشید کہنے لگا میں تے میری بیگم زبیدہ کٹھے بیٹھے سا میں اپنی بیگم نو آکھیا کہ تو بڑی خوش بخت ہے تیری جنتی انسان نہ شادی ہوئی ہے تے بیبیاں دا تو انہوں پتہ ہی ہے پھر وہ اگو بول کے کہنے لگی میں نو پتہ تو جڑا جنتی ہے انسان دی عظمت نو دو بندے نہیں مان دے ایک بیوی تے ایک لنگوٹیا یار کیونکہ اے انسان دے عیب بھی جان دے ایک کوئی کائنات مدینے دا والی ہے جدے جدو نبوت دا اعلان کیتا تے جنہیں سب تو پہلے عورتاں چو کلمہ پڑھیا او بیوی خدیجہ الکبریٰ سی تے مرداں چ جنہیں سب تو پہلا پڑھیا اور بچپن دا یار صدیق اکبر سی اے میرے نبی دے کردار دی عظمت ہوئے بیوی انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دی زبیدہ بول کے کہنے لگے میں نے پتا تو جڑا جنتی ہے تیرے جاتے دوزخی کوئی نہیں ہارون رشید نے غصہ آگیا انہیں آکھا پھر جے میں دوزخیاں تے تینوں طلاق ہے تو کو جنتی کر لے جدو غصہ ٹھنڈا ہویا کئی بیلی آکے پوچھا دنے آسی صاحب غصے چی طلاق دے بیٹھا میں نے سچی دسو کدے کسے پیار نال بھی طلاق دیتی ہے کہ بیگم روٹی رکھے تے بندہ کھانا کھا کے آکے جا تو آج کھانا بڑا چنگا پکایا تینوں طلاق ہے نہیں نا بھائی طلاق تے ہوندی غصے چے ہارون رشید جدو غصہ کم ہو گیا تھے انہوں خیال آیا میں تے بیگم نو طلاق دے بیٹھا علماء نو بلایا تو علماء نے آکھا طلاق ہو گئی ہے ثابت اے کرنا ہے کہ تو جنتی ہے جے تے جنتی ہے تے طلاق نہیں ہوئی جے تو دوزخی ہے تے طلاق ہو گئی ہے کیونکہ جملہ بولیا سی جے میں دوزخیاں تے طلاق ہے جے جنتی ہے تے نہیں انہوں ثابت اے کرنا ہے کہ ہارون رشید جنتی ہے ہارون رشید شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے امام ابو یوسف فرمان لگے تے مسئلہ ہی کوئی نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے آپ نے فرمایا ہاں بادشاہ میں نو دس تو کدے فیصلہ کردہ ہوں میں ایک غریب ہوئے تے ایک ہوئے امیر تے تیرا دل کرے فیصلہ میں اپنے وزیر تے امیر دے حق کر دے ماں پر اللہ کو لو ڈر کے تو غریب نو فیصلہ کر دیتا ہوئے بادشاہ کہنے لگا اے تے زندگی چ بڑی وار ہویا کہ میں اللہ دے خوف تے ڈر دی وجہ تو غریباں نو حق وچ فیصلے کیتے امام ابو یوسف فرمان لگے بادشاہ تو جنتی ہے انہیں آکھا جی کو قرآن دی دلیل بھی دیو آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی آپ نے فرمان لگا ولی من خوف مقام ربه جنتان اللہ نے رجا فرمایا بندیا نماز پڑھے کہ جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکوٰۃ دے کہ جنت دیواں گا حج کر ایک جنت دیواں گا اللہ فرماتا میرے کولوں ڈر جاؤ میں دو جنتاں دیواں آپ نے فرمایا تو کہنا میں اللہ کو ڈر گیا تے اللہ کہندا جڑا میرے کو ڈر جاؤ میں دو جنتاں دیواں گا بادشاہ تو جنتی ہیں طلاق نہیں ہوئی لو بھائی گنجیاں والی دے والے ہوتے ڈھول بج گئے شادیاں نے بج گئے بادشاہ نے آکھا پورے بغداد سے جشن مناؤ بادشاہ نے اعلان کر دیتا زردے پلاؤ تے بریانی دیا دیگا رکھو تے پورے بغداد دی دعوت کیتی جاوے علماء نو انعام دے کے بادشاہ نے ٹور دیتا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے اپنے محلے چلا گیا محلے چ جا کے نہ تے اپنے تخت تے برابر بٹھایا ایک شربت آیا امام ابو یوسف نے بادشاہ نے شربت پیش کیتا اپنے ایک گھٹ بھریا نہ تے پہلی بار ایڈا مزے دا تے لذیذ تے آپ فرماتے ہیں بادشاہ یہ کیڑا شربت ہے بادشاہ کہنے لگا ہے پستے دا ملک شیک ہے اسانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے امام ابو یوسف رون لگ پہ بادشاہ کہندا روئے کیوں
آپ نے فرمایا بادشاہ پستے دا ملک شیک اج پینا سی پر امام ابو حنیفہ نے تے 10 سال پہلے دس دیتا سی کہ تو بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیے گا۔ امام ابو یوسف دی بڑی عزت کی تھی ہارون رشید بادشاہ نے کہ یہ تے بہت بڑا عالم ہے۔ جدو امام ابو یوسف ٹورن لگے نا تے زردے تے پلا تے بریانی دیا دیگاں دے نال جلوس بھیجیا، سونے تے چاندی دے اونٹ لد کے تے امام ابو یوسف دے نال بھیجے۔ آپ جدو سونے چاندی دے اونٹ تے دیگاں لے کے ٹورے جلوس پورا تے گلی چاہے نا تے یہودی اجے دیوار پہ بناوے، او دی دیوار نو ٹھوکر مار کے کندنے چکو دیوار، او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں، او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں۔ گھر آئے نا آگے امی نو کہندے نے امی کمرہ صاف کرو دیگا بھی آئیاں جائے، اما جی زردے پلا بھی آئے نے، ویکو سونے چاندی دے اونٹ بھی لدے آئے نے۔ انہاں ماں نالے کمرے دیاں صفائیاں کرے نالے روندی ہے کہ نالے کہندی ہے وے پترا کیڑا کاروبار کر کے آیا ہے، انیاں دولتاں کتھوں لے کے آیا ہے۔ ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہے، اجے تے دی ایک آیت پڑھی ہے، اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے